السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہو۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم دوپہراں دا جے تے باقی ولاگ شروع کرنا توں پہلاں پہلاں جیہڑے بھراواں میرا چینل سبسکرائب نہیں کیتا، اوہ چھیتی چھیتی کر لو سبسکرائب۔ تے جیہڑا میرا ولاگ ویکھیا اینڈ تک، تہانوں پورا ایہدا مزہ۔ تے اج جمعہ تے ہن چلنے آں جمعہ پڑھن مسجد چ، تے فیر تہانوں ساری روٹین اپنی اج دی شیئر کرنی آ۔ جن کے اہل بیت کے بارے میں اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا۔ لو بھائی، نماز پڑھ کے تے جیہڑا نا ڈیرے ول ٹر پئے آں، چلنے آں ڈیرے۔ اج دی روٹین تہاڈے نال شیئر کرنے آں۔ اج ایہہ دوجا روزہ، جمعہ شمعہ پڑھ کے ڈیرے ول ٹرے آں۔ چل کے تہانوں اج دی اپنی ساری روٹین شیئر کرنے آں، اج دا دن اپنا کیسا گزردا اے۔ کیوں بھئی شیری؟ ڈیرے اپڑ آئے آں۔ چیک کرو، مجھاں نوں لگدا پٹھے پے گئے نیں ہرے ہرے، چیک کرو۔ تے مجھاں ساڈیاں اپنیاں پٹھے پئیاں کھاندیاں نیں۔ ادھر شہاب صاحب گوہے نوں لگ گئے نیں آ کے۔ تے ادھر چیک کرو، گھوڑی ایہہ باہر ای اے، گھوڑی نوں جھٹ ٹھہر کے اندر لیاؤنے آں، گھوڑی وی پٹھے کھا لے۔ ادھر کٹیاں شٹیاں نوں اجے پینے والے نیں۔ ادھر مجنوں وی کھلوتے آ ایہہ۔ چیک کرو، پٹھے ایہنوں لگدا پے گئے نیں۔ ایہہ پٹھے پیا کھاندا جے، گھوڑی نوں وی لیا کے اندر واڑنے آں ہن۔ ایہہ حویلی والیاں نوں وی پٹھے پین والے نیں، مٹیاں شٹیاں پئیاں نیں وچ، پانے آں۔ کیوں سانوں ڈران لگی ایں؟ ہاں، ہن ایہناں نوں وی نال نال احمد صاحب دے رل کے پٹھے پوانے آں، جنوں تے پٹھے پیا کھاندا اے۔ آئے ہن مگڑے پہاڑے آ گئے نیں نا۔ اصل مگڑے میرے توں پہاڑے نیں، نہیں تے میں پوا ہڑنے ہن نال۔ اوہناں اگے بھو پائے ای کوئی نہیں، ایہناں اگے پا ہڑے۔ ہیں۔ تے باقی جیہڑے پہلاں دے ولاگ ویہندے نیں، اوہناں نوں پتہ ای ہووے، میں آکھیا سی اپنے وچھیرے نوں اوہ اوتھے بنھنا اے جتھے مجھ تے گاں بجھی اے۔ اوہناں مجھاں تے گاں نوں ایتھے ایس کھرلی تے بنھ ہڑنا اے تے وچھیرے نوں جیہڑا نا وکھڑیاں کرنے وا تے گھوڑی توں جیہڑا نا اوتھے کلیاں نوں باہر بنھنا کرنا اے، تاکہ اوہنوں جاچاں شاچاں آ جان رسے کلیاں بجھن دیاں۔ تے ہن اوہ مجھ گاں نوں ایتھے بنھنے آں، ویہنے آں کی ہوندا اے، مجھاں گاواں لڑدیاں تے نہیں۔ ایہنوں پہلاں بنھ کے چیک کرنے آں۔ آ جا، آ جا، تینوں ادھر بنھنے آں۔ ارے، مارن پیندیاں اوہ اک دوجے نوں۔ کھاؤ ہاں پٹھے۔ ویکھاں ترے وے۔ اوہ وچاری وچ شریف جیہی اے، دوجیاں تریوے مارن پیندیاں نیں۔ پوری سپر ہٹ اے کہ؟ Super hit. دادی والی بھلا سپر ماری پوری۔ جدھر باہر نہیں ہے، ادھر دادی۔ مارے گا۔ اوئے، او نہ اڑائیں بیڑی تے۔ او بیڑی تے اڑ جانی اے نا لال۔ مجھ ول ہو جائیں نا، پہلیں سوٹا ہتھ چ لے جائیں۔ ایہہ گاں والے پاسے ای رہوے۔ میں سوٹا ہتھ رکھ لیا۔ او نا باہر لے آؤں۔ نہیں بھئی، ساریاں کڈھ لے تے۔ وی باہر کڈھ کے بنھ ہڑے تے فیر۔ چیک کرو، دوویں گاں تے مجھ، اوہ گاں بنھی جے، اوہ نال مجھ بنھ ہڑی اے۔ تے جیہڑی ایتھے مجھ بجھی سی، اوہنوں ادھر بنھ ہڑیا، کیونکہ ایہہ تے آپس چ ساریاں لیاں نیں۔ بڑا جیہڑا نا اوہ تے اوہ کٹھیاں اگے بجھدیاں نیں تے اوہ گاں جیہڑا نا، اوہ گاواں اک دوجے نوں ککھ نہیں آہندیاں۔ تد واسطے جیہڑا نا ایہناں نوں بنھ ہڑیا، ہن پٹھے کھان لگ گئیاں نیں۔ پہلاں تے تہاڈے سامنے مارن پیندیاں ہن پیاں۔ ہن جیہڑا نا وچھیرے نوں کڈھ کے اوتھے بنھنا اے، تے ہن وچھیرے نوں کڈھ کے اوتھے بنھنے آں، ویہنے آں ہن وچھیرا کی کردا اے۔ مجھاں تے اوتھے بنھ ہڑیاں نیں، تے ہن جیہڑا نا ایہہ وچ جیہڑیاں مٹیاں شٹیاں نیں نا، ایہہ پہلاں صاف کرنے آں۔ ایہناں نوں جیہڑا نا اوہ ادھر یا سٹنے آں یا حویلی والیاں نوں پا ہڑنے آں۔ حویلی والے کھا جان دے، وچھیرا نہیں ایہہ کھاندا۔ ایہناں نوں ہن اک سائیڈ تے کر کے تے چادر تے پا کے تے باہر سٹنے آں، فیر وچھیرے نوں لیا کے ایتھے بنھنے آں۔ ہیں، سعد میرے نال کم پیا کراندا اے۔ چل چھیتی چھیتی کر۔ سارے پا، چادر تے سٹنا میں۔ ٹھہر۔ بھائی، جیہڑا نا پٹھے شٹھے کڈھ رہے نیں، ساری تیاری کر رہی اے، رسے شسے باہر کڈھ کے دھر لئے نیں۔ مجنوں نوں باہر کڈھنے آں۔ اج پہلا دیہاڑا ایہنوں وکھریاں بنھنے دا۔ تے باقی ادھر چیک کرو، گھوڑی اے وے بجھی، گھوڑی نوں کھول کے ادھر کھڑنے آں، کیونکہ گھوڑی نے تے سوڑیاں پے جانا۔ گھوڑی نوں کھولنے آں، فیر چلنے آں۔ اچھا، ہو جا کے۔ چل۔ بدمعاشی مارا۔ قابو آیا اوہ تے۔ ایہہ دھاگا پاؤن والی اے مڑ کے۔ ہے نا؟ ایتھے میں وی چھال مار کے تے جا پیا سی۔ ہاں، مینوں چک کے اوہنے اوہ اوتھے گھوڑی دے کول مارنا۔ لو بھائی، وچھیرے نوں بنھ رہیا ایدھر لیا کے، چیک کرو کیسا لگن لگیا۔ چیک کرو ہن وکھرا وکھرا، ذرا وڈا وڈا لگن لگیا۔ تے پٹھے اگے پا رہے نیں۔ ایتھے جیہڑا نا ایہہ اک رسی نال پا کے بنھیا نا، تے نہیں تے دھاگا پانا سی، ایہہ پورا لگیا نہیں نا۔ کل پرسوں جیہڑا نا فیر دھاگا پا لاندے، بڑا ایہہ نہیں، کیونکہ ایہہ ذرا ہل لے۔ اج ذرا دھیان تپا رکھنا پینا ایہدا۔ چیک کرو، ہن کھلو کے سکون نال پٹھے کھا۔ ایتھے ہن تیری جگہ ایتھے ہی اے، ہن توں اوتھے اندر کوئی نہیں جانا، ایتھے ہی رہنا سو۔ ہن جیہڑا نا ٹائم ویہنے آں فون تے، ٹائم 3 ہو گئے نیں تے جیہڑا نا 2:45 اساں دھاراں کڈھنیاں نیں، فیر دھاراں کڈھنے آں۔ اونا چر ایہنوں پئے ویہنے آں، کردا کی اے تے کردا نہیں۔ اودھر مجھاں اگے فیر لڑن لگ گئیاں ہن، ہن فیر سکون نال کھلو گئیاں نیں، ذرا ترائیاں تروئیاں نیں۔ کرو، وچھا بجھیا، وچھا بار بار پچھاں مڑ کے ویہندا اے، اوہ کیہڑی بلا آ گئی اے؟ توں وی اوہ ویکھ۔ تراہ کڈھ ہڑے میرا وی تے اپنا وی۔ ایڈی بلا۔ وچھیرا وی ڈر گیا، وچھیرے آکھیا پتہ نہیں کی ہو گیا۔ اوہ وچھا ڈگ پیا، آپوں ہی بھجدا تھلے، اصل گل گل ہوئی اے نا، تلکن تلکن، تد بعد ڈگ پیا ذرا۔ بھئی وچھیرے نوں تے بنھ رہیا، وچھیرا ہن پٹھے پیا کھاندا اے۔ تے جیہڑا نا ہن طیب ہوری کترن لگے نیں پٹھے، تے نال پٹھے شٹھے کترانے آں، کم کرنے آں۔ گھوڑی نوں وی لیا کے اندر واڑ چھڑیا۔ چیک کرو، گھوڑی نوں لگدا جھٹے بعد، وچھیرے واسطے ذرا سوڑی پیندی اے تھوڑا جیہا۔ بڑا جیہڑا نا تد ہی ہولی ہولی جاچ ہونی اے۔ جیہڑا نا اج کرنا سو بڑا جیہڑا نا فیر نہیں کرن لگی، کیونکہ ایہہ پہلی واری ادھر بنھیا نا، تد واسطے لگی اے۔ تے چیک کرو، جھٹے بعد پہلاں تھوڑے جیہے پٹھے کھاندی اے، فیر باہر ویہندی اے، کدھرے لے تے نہیں گئے۔ ادھر شہاب صاحب آ گئے نیں پٹھے وڈھن، کل جووے اج جووے تے وڈھے پئے نیں اوتھے جیہڑے طیب کترن لگے نیں۔ ہن اسیں وی نال اوتھے پٹھے کترانے آں، کم فٹافٹ مکانے آں سارا۔ چیک کرو مجھاں جیہڑا نا جھٹے بعد جیہڑا نا تھوڑا تھوڑا لڑدیاں نیں، فیر پٹھے کھاندیاں نیں ساریاں۔ ہن کھرلی بھرچی بھرچی لگدی اے۔ اگے جیہڑا نا وچ دو مجھاں کوئی نہیں ہن، دو کنڈیاں تے، اوہ تد وچ ذرا تھوڑا تھوڑا کم لگدا سی۔ بٹ ہن جیہڑا نا فل جیہڑا نا بھرچی اے۔ ایہہ مجھ جیہڑا نا سانوں ذرا تراہندی اے، ماردی اے تھوڑا تھوڑا۔ ہن کترائی ہو گئی اے شروع، نال نال یودرا شودرا لاہنے آں، پٹھے شٹھے سارے کترانے آں۔ وئی وچھیرا کڈھن لگ گیا اج پئے تنگ تے اساں آکھیا چلو جھٹ باہر کڈھ کے پھیرنے آں، فیر جیہڑا نا فیر بنھاں گے، فیر سکون نال کھلو روے دا۔ تے ہن ویہنے آں کی کردا تے کی نہیں۔ کھلوتی رات آپس وچ کھڑکاؤندے نیں گھوڑیاں نوں۔ اوہو۔ 3 وج گئے تے 37 منٹ ہو گئے۔ ایہنوں ہن جان دے تے تھوڑا جیہا وچ وا سٹیے۔ ہاں۔ کل تیرے ویہلے ٹائم ہن دھاراں کڈھنیاں۔ کل ایہہ پچھاڑیاں بنھاں، ہن فیر شہر بنھاں جائے۔ پچھاڑیاں لے کے آوے فیر۔ ویکھاں۔ لیٹنی وی کوئی نہیں مار۔ نرام جی۔ وئی وچھیرا اوتھے جیہڑا نا بار بار جیہڑا نا تنگ کرن لگ گیا سی، چھالاں چھولاں ماردا سی۔ تد وا تے اساں آکھیا چلو اک پھیرا لوانے آں تے ہن واڑ چھڈنے آں اندر تے جیہڑا نا پچھاڑیاں شچھاڑیاں لیا کے نا فیر بنھاں تے کل اوتھے۔ ویکھ۔ انج بھج ہاں۔ مستیاں چیک کرو۔ لو بھائی، جیہڑا نا فی الحال جیہڑا وچھیرا مچھر گیا سی، اوہ تے جیہڑا نا کدے جمپ ماردا سی، کدے لت وچ نا رسا پھسا لیندا سی۔ تے جے لت چ رسا پھس جے نا تے فیر زور ماردے نیں تے فیر ڈگدے نیں یا لت وڈھدے نیں۔ تد بعد جیہڑا نا اوہنوں کھول کے اساں آکھیا پہلاں پھرانے ٹرانے آں جھٹ باہر، تے جھٹ پھرا ٹرا کے نا فیر وچ اوتھے بنھنے آں۔ بہرحال جیہڑا نا کوئی صلاح نہیں فیر بنی، کیونکہ جیہڑا نا ساڈی صلاح وے کہ پچھاڑی لیا کے نا نویں تے اوہ پا کے تے فیر بنھاں دے۔ تے انج ہولی ہولی ایہنوں جاچ آوے دی، اج جھٹ کو بجھا، کل فیر بنھاں دے۔ باقی مجھاں اپنیاں ادھر بنھ کھڑیاں نیں، ٹائم دھاراں دا ہو گیا۔ ہن وی اوہنے ٹائم لیٹ کرا لگا، وچھیرے دی وجہ توں ہویا کجھ لیٹ۔ ہن ایہہ کٹا چھڈنے آں ایس مجھ دے ہیٹھ تے مجھ چونے آں، فٹافٹ کم کرنے آں۔ تے باقی ہن لیاؤنیاں نیں پچھاڑیاں ایہدیاں، پچھاڑیاں لیا کے تے باقی کل تہانوں وکھاں دے۔ تے اج تساں ویکھیا وچھیرے کی کجھ کیتا اوتھے۔ تے ایہہ اصل نواں نواں نا، ایہہ ذرا ڈردا ڈردا وی اے۔ تے کوئی نہیں، چلو ہل تے کڈھ ای لان دے ایہدا وی۔ لو بھائی، کٹا چھڈ لیا مجھ ہیٹھ۔ ہن مجھ چونے آں، نالو نال تہانوں روٹین شیئر کرنی اج دی۔ پہلاں تے جیہڑا نا تہانوں وچھیرے دے کم وکھاندے رہے آں، تے اج دا جیہڑا نا کم اوہی سی چوکھا وچ۔ تے چلو کوئی نہیں، کل مینوں چھٹی اے سکولوں، کل تہانوں پورا وکھاں دے۔ تے کل اوہنوں ضرور اوتھے بنھاں دے، تے فیر پچھاڑی چھچھاڑی پاں دے، سارا کجھ تہانوں وکھاں دے۔ باقی ہن پہلاں مجھاں شجھاں چو لئیے، پہلاں نالو نال کم مکا لئیے، فیر جیہڑا نا تہانوں وکھانے آں۔ ویڈیو کلے ہتھے نال بنانی پے رہی اے تے مجھ وی کلے ہتھے نال چونی پے رہی اے، کیونکہ کیمرہ مین کونی۔ ہن پہلاں مجھ چو لئیے، فیر تہاڈے نال ملنے آں۔ لو ہاں بھائی، دودھی صاحب نوں ددھ دے چھڑیا، دھاراں شاراں کڈھ چھڑیاں نیں، وچھیرے نوں وی اندر تہاڈے سامنے واڑ چھڑیا۔ ہن چلنے آں ڈیرے، ڈیرے چل کے جیہڑا پانی شانی ڈاہنے آں، تہانوں اپنی جیہڑی پچھے رہ گئی روٹین اوہ وکھانے آں، تے کل وچھیرے نوں بنھاں دے۔ تے باقی میں تے سوچیا سی اج ساری راتی وی ایتھے روے دا، تہانوں پہلاں دسیا سی، بہرحال جیہڑا نا کم نہیں جو بنیا، چلو کوئی نہیں۔ چنگا مشہور اے۔ ہاں۔ ویو کہ لائک؟ 600-600، 700-700 تے تھوڑے نیں۔ چھ چھ۔ اوہ بھج گیا۔ پھٹی وجی آ پچھے جا کے۔ کم کیتا ای نا۔ میں کیہڑا داء لان لگا، میں تے اونج پرینک کرن لگا تیرے نال۔ احمد کردا کی اے؟ احمد نے اگوں فون سٹ چھڑیا پریں ای۔ تریڑ پوا چھڑی سو۔ فون تروڑ۔ ایہہ نویں پئی آ۔ ایہہ ویکھ، ایہہ وی اڈ گئی۔ ایہہ جاندے نا، نواں پوا لا۔ احمد، کم توں نہیں چنگا کیتا، میرا فون تروا چھڑیا۔ گلاس ہی ہے ای ٹٹیا، ہن لیا 300 روپیہ۔ گلاس پوا لاں کہ میں ہن۔ نالے فون دی سکرین تھوڑی اکھڑی ہے، اوہ جیہڑا نا گلو شلو لوا لاں۔ تیرے پیٹے پے گیا ہن، توں سٹیا کیوں میں احمد؟ میں مجھے لگا احمد پانی، احمد بیٹھا ہوندا، میں جان کے کیتا چھ چھ چھ۔ احمد اگوں فون نوں ہتھ مار چھڑیا۔ فون نہیں میں ماریا، میں تیری بانہہ نوں ماریا، فون توں آپ چھڈیا۔ آہو، ہن میرا ہی ناں لانی۔ آپ چھڈیا تے میں تیری بانہہ پھڑی، فون تھوڑی تیرے کول پھڑ کے تھلے سٹیا۔ لو بھائی، باقی کم شم مک گیا تے طیب گئے نیں شہر تے پچھاڑیاں لین گئے نیں تے پچھاڑیاں لے آؤندے نیں تے فیر جیہڑا نا تہانوں اگلے ولاگ چ پچھاڑیاں وی وکھاندے۔ ہن والا ولاگ واہوا ہی ہو گیا تے باقی کم شم مک گیا تے اج دا ولاگ منشا کہ واہوا ہی ہو گیا تے تہانوں ملاں دے ہن میرا دل اگلے ولاگ چ، کیونکہ جیہڑا نا اج دی روٹین اینی بڑی ہے، کل یا اگلے ولاگ چ جیہڑا نا وچھیرے دا تہانوں وکھاندے سسٹم، پچھاڑیاں شچھاڑیاں لیا کے۔ تے جیہڑا نا باقی ہن ولاگ مینوں شک 10-11 منٹاں دا ہو گیا تے ہن ایس ولاگ دا ایتھے کرنے آں اینڈ تے تہانوں ملاں دے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، اینوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند ہے تاں تہاڈی مہربانی کر، جیہڑی کہ غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔